برای حجت خدا. بسم الله الرحمن الرحیم. الحمد لله الرحمن من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. نادی علی مظہر اللجائب تجده آن اللق فی النوائب کل هم وغم سی جلی بے علی بے علی بے علی یا رب الحسین بحق الحسین عشق صدر الحسین بظہور الحجت القائم آل محمد علیہ السلام. اللهم صل على محمد وآل محمد. اللهم قل لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا والناصر ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد و محمد وعجل فرجا لمحمد بی بی آدیے میرے پیو دا تخت و سنبھال گدائی بس عزدارو مجلس دی ابتدا ہے میں صرف اس سگنن واسطے کہ میرا بھی حاضری دے وچ نہ ونج مولا میری یہ صفے عذاب قبول فرمائے. مجلس دی ابتدا دے وچ حکم ہے کہ بی بی دا مسائل دی تیاری تو شروع کرو. جتنے عزادار ٹر آئے ہو عزادار جڑے سنیت ٹر آئے ہو ونجو حسین دے اجڑے گھر دا پر سرے ہو رومن آوے ہائے تیرے وسی چے ہائے ضرور کر چھوڑے بی بی آدیے میرے پیو دا تخت و سنبھال گدائی تے قانونیوں دے بدلا نہیں بی بی آدیے حق نہ پیا دے وہ او میرے پیو دا لکھیا یوں دے ممبری اتے جھٹلا اچھ بابا اچھ میں نو کراں جی میں نو کراں مولا تیرا گریہ قبول فرمائے بابے دے بعد بابے دے دربار چائی کھڑی ہے روندی بھی کھڑی ہے تے رو کے آدھی کھڑی ہے میرے پیو دا تخت و سنبھال گدائی تے قانونی دے بدلا نہیں بی بی آدھی ہے حق نہ پیا دے وہ او میرے پیو دا لکھی آئی ہندے ممبری اتے اچھا بابا میں نو کراں مولا تیرا گریہ قبول فرمائے جی بسم اللہ میں نو کراں رنیے تیرا او کے آدھی کھڑیے میرے پیو دا تخت و سنبھال گدائی تے قانونی دے بدلا نہیں بی بی آدھی ہے حق نہ پیا دے وہ او میرے پیو دے ممبری اتے یوں دے پاک گھوا جھٹلا جی بسم اللہ جی میں نو کراں جی بسم اللہ جی میں نو کراں مولا تھوڑی مکان قبول فرمائے
بابے دے بعد مسلمان اتنا روایا ہے، بابے دے بعد مسلمان ایسا سلوک کیتا ہے، بی بی سجے ہاتھ نال تسبیح بھی نہیں پڑھ سکدی، بی بی آدھی اے میرے پیو دا تخت وہ سنبھال گئی تے قانون دے بدلا نہیں، بی بی آدھی اے حق نہ پیا دے وہ اوندے ممباری اتے وہ میرے پاک گواہ جھٹلا نہیں، بی بی آدھی اے قطع لو حسین تے قید علی آدھی ہو میرے سامنے مہران لانی، بی بی آدھی اے میرے پتر کٹھے وہ او میں سہ ویسا وہ میری دھی بازار۔ اچھا بسم اللہ، ٹائم کوئی نہیں، میں اگلا بند سنا ہونا چاہنا۔ بابے دے دربار جو خالی والی ہے، بی بی آ کے مسلے تے بیٹھی ہے، دائی فضا ڈٹھا ہے، ہن دربار گئے ہو تھوڑے سر دے وال کالے ہیں، ظالم امت کیسے سلوک کیتا ہے، تھوڑے سر دے وال سفید ہو گئے نا، رنیے تے رو کے آدھی ہے رنگ بدل گئے درباراں دے، او حالات تھائے تبدیل، او جڑا رنگ دربار دا ہے وہ دیکھیاں وہ میں کو پہ گئی ہور دلیل۔ اچھا بسم اللہ، میں نو کراں، بی بی آدھی ہے نہیں بچدی چادر ہے وہ یا علی آدھی تے نا پوچھ فضا تفصیل، او جڑی تر نہیں سکدی او وچ ویڑے دے او کیویں ترسی نو۔ اللہ اللہ نتنا